شہیدان دی ریس میں اے پر مرتبہ پاونا بہت اوکھا لف گھر بہ کے ہر بیمار دا اے ول میدان تے جاونا بہت اوکھا سفر اپنی مرضی دا بہت سکھا اگے دشمن دے جاونا بہت اوکھا پر رنگ کپڑے اولیاء بن بیٹھے بھید یار دا پاونا بہت اوکھا کپڑے بن بیٹھے پاونا بہت اوکھا پر گلا لوکاں دیاں سارا جہان کرتا ہے جھگڑا تے کرتا ہی پاونا بہت اوکھا
اکھا محبوبہ تینوں پیدا نہ کردا کدی لو لاجوں پیدا کردا جو کچھ میں سار پسارے آئے تیرے لیے پسارے تو لکھیا او استطاعت تو قدرت نے نو موت اس بنے لام دار
سرکار دی دیوانی سرکار دے جا کے عرضہ کر دیئے جیسے اسی سرکار آج میاں حرمت صاحب دے در تے بیٹھے ہاں تے ایویں سرکار دی دیوانی عرضہ کر دیئے تے جا جا تے کدرا پتہ کی آکھدی میرے شاہ دی لانی بابے خیر منگت آیا میلا مست کلندر جھولے لال دا آیا میلا دیا میلا
سامنے کلام پیش کر رہا ہوں، نظرانہ عقیدت تے پیر مرشد بول نہیں آئے رچہ تا ٹھیک در جدو اگے تائی مستانے نے اور بول پیشے تو کیتے نے نظرانہ عقیدت میری لگ لگی جدا لگ جانا مرشد لگ پال نال اور کتے بھی لگ جانا اور تو پھر پیشہ نہیں ہٹ دیا Oh,
I'm not afraid.